حدیث کی رضی رسول اللہ صلی اللہ علیہ وسلم فرمائی، اللہ عز و جل فرمائی لی حدیث قدسی دے، لو ان اہل السماء والارض کد اسمان اہل جبریل لی او دسمے کے اہل چاہ رسول اللہ صلی اللہ علیہ وسلم او نور دی دا مومن پا قتل کی دا شرکان شی پناروا دا ٹو دا جہنم پور بنی زو سوزا ہوگا. سمہ سخت خبر آدھا دا قابل دا خبر کردی دا چھتا قابل دا احترامی دا مومن قدر امگور دا قشنستان اوچت کعبہ کی چھر ترنگ شی اللہ عز و جل با دور اور مانی خبر نشی لگا دا مومن پا دی قتل ماندی. کم انسان چھ دا مومن قتل ہو کیا قصدن دا عبداللہ ابن عباس بن مسک داری چھ مرتکب دا گناہ کبیری کافر نلی یو رس بدار جہنم نلاوزی. ولیکن من قتل مؤمنا متعمدا چاچی مؤمن قصدن قتل کے ابد الابد بلا جہنم کی بروید تو گرہ داخل سنگا بجرعت سرون داخل قتل. حدیث کی رضی رسول اللہ صلی اللہ علیہ وسلم فرمائی امام ابو داود دا حدیث کر کرے رہے سلور زر دو سو اوے نمبر باندے وے مومن انسان چکل نیکی کئی اللہ عز و جل دل طریقی ور کئی مخبولان دی بوجی پورتے بوجی کو چکل قتل دا مومن ہو کے اسرا قصدنا رب العالمین تنزل ور کے اعلان دی غرزی بے بدی کی گورا ٹول شرکان دی. سیدنا و امام عمر بن الخطاب اگدا خبر اکڑا یو علاقہ یاد اکڑا وے کہ دا ٹول خلق دا مومن پا قتل کی شرکان چیز دا ٹول اسرا وجنما او شیخنا و امامنا شیخ الاسلام ابن تیمیہ رحمہ اللہ فرمائی و مغرب کی اسڑے قتل شو تو پا مشرق کی وی او تاوی لی صفوان دے وکی جدا کوئی قتل کے اللہ عز و جل تام پا قاتل کی سابی دا سو دا خلق کو گو رہے دا دنیا پا آغا سر کے اسڑے مظلوم لارشی دے دا اگر تحقیق نا پوئی ندے دا حقیقت نا پوئی ندے دا مسئلی نا پوئی ندے خو لیکن دا خلقو دا خوشحالی دا پارا دا مجلس دا سور جوڑا ولی دا پارا دا خبر کے وی شکر الحمدللہ چی دے او جلو قتل کے. شیخ الاسلام ابن تیمیہ رحمہ اللہ فرمائی کد مغرب کی انسان مرشی وغا مظلومی او تو پا مشترک کی واقعی او طور مانی خوشحالی کا رکڑا پورت منیز درب العالمین مانی تو ام پا قتل کی رالی. ابن عباس سے فرمائی چھ ابد العبد با جہنم کی تپر ہوتی قد بل مؤمن عامدن. اللہ عز و جل قرآن کی فرمائی چاچ مؤمن قتل کے قصدن دی انسان بانی دا سزارا دی انسان بانی دا سزارا دی انسان بانی دا سزارا خو یو سزا پر سزاگانو کی دا ذکر کردی دا چھتا بانی دا اللہ عز و جل غزب را گئی دا اللہ قہر پا دا بانی را گئی غصد رب العالمین اور باندر آلا او اللہ عز و جل قرآن کی بریبان تصریح کردی دا چھا بانی چھ زمان قہر ورا گئی چھا بانی چھ زمان غصد ورا گئی فقط ہوا دا دی سوری جرر ویستلے شوا دا برباد تے شو. حدیث کی رضی ورز رسول اللہ صلی اللہ علیہ وسلم ملگرو لیوی علی من المفلس غریب چوک دی صحابو ظاہری مانا واقصلا دچا پرش نشتری دچا زرک نشتری دچا دینار نشتری دچا درہم نشتری دچا کالی نشتری. رسول اللہ صلی اللہ علیہ وسلم ویلی دانا سو کی قتل کڑی دی چالے کنزل کڑی دچا بارکی غلط نظری و خوشحالی کارا کڑی دا اللہ عز و جل بدا غب پیٹی گناہ روالی ایدو پری چود بانے بکی دی او جہنم لبدا روال احتیاط پری بارکی بکار دے قرطبی را خبر اولی کڑی دا چا قتل دا حدود سو نشنا پیزا ولی سوار اسلامی نی امیر نا دی اسلامی نظام نا دی اسلامی حکمت نا دی اسلامی خلافت نا تر چو پوری چا اگوی دا سایت تحقیق نکی وینو گوری فتا بینو. اللہ عز و جل فرمائی تاسو تحقیق دری مسئلے ہو کئی چا ایدا قابل لقدر قتل لے یا ندے. حدیث کی رجی رسول اللہ صلی اللہ علیہ وسلم فرمائی دیو پیشو دو وجن اللہ عز و جل زنانا شر جہنم لبوت لبندہ کڑی وا خوراک و ساکی بھی بند کڑی وا او بے انسان او بے مسلمان اگر سوک چھ رب العالمین ورطا ملیک پسیج دکڑا زمان بابا علا اگر سوک چھ اللہ عز و جل پا کل سنمان پیدا کی او تار اگر قتل اسباب برابر کڑا اگر قتل کی یا وجل یو چارے پا مشترک کی یا پا مغرب کی او تا دلتا پا اجرہ کی ورمان سور برابر کی چی سخوان دے وکی جدا ظالم خیدی جانا ختم کی لری کی تقبل پا دی قتل کی وسر رالی شیخ الاسلام ابن تیمیہ رحمہ اللہ فرمائی.